میں صدقے میں واری، تہاڈا ویر شفقت باری۔ السلام علیکم۔ جیوندے وسدے رہو جی۔ سیانے گل کردے بھئی ونڈ کے کھاؤ۔ رب دا کرم ہویا، پنڈ چوچک دے آسے پاسے پانی سک گیا تے بھیڈاں دعاواں منگن واسطے آؤندیاں، تسی نپ تے بیٹھے نے بھئی رب اے رحمت دے مینہ انہاں دیساں تے دیوے جیہڑے پانی توں سکدے پئے نے۔ اپنے کول بھوئیں پانی چھک گئیاں، آس لگ پئی منجیاں گڈیاں جاسن، پر او منجیاں کی گڈیون، پنیریاں پانی چ بڈ تے پلیاں پئیاں نے۔ دسدے پئے نے بھئی جنہاں لوکاں دی پنیریاں بچ گئیاں نے، او مل ویچدے پئے نے، 2000 نوں مرلہ، 2500 نوں مرلہ۔ کی ڈر اے، انہاں خرچے کیتے نے۔ کوئی آہندا میں سیور کمپنی دا بی گڈیا، کوئی آہندا میرا گھر دا 1.60 دا بی ہے، 70-80 من کلہ نکلدا ہے۔ میرا اک سنیہا، میری گل دا غصہ وی نہ کریا، بھئی بندیاں دی مٹھ دے وچ پیسے نے، منتاں وکھ ہن، پنیریاں دے پچھے بھجے واندے نے، تے جنی گھٹ تے آہ وٹ لگیا کھلوتا ہے، جے او بھجدے بھجدے منجیاں تے ڈگ پوسن، تے مڑ بھلا پنیریاں کنوں ویچسو؟ ساڈی تاں ایہہ منت ہے بھئی ہتھ ہولا رکھو۔ ڈاڈھیو، جدیں او نہیں نہ رہے تے راہنے ایہہ وی نہیں۔ لے وی بیلیو، رب راکھا، سانجھ تہاڈی ساڈی، اگ شریکاں نوں۔